تو ٹریا ٹریا جڑ ویلے گجرات پہنچیا آدھی رات دا ویلا ہو گیا عادتاں پئیاں جاندیاں نہیں آدھی رات ویلے کم ایک مکان چ بڑے چوری پیا کردا اے چوری کر کے سامان چکن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نصر رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید منظور حسین شاہ صاحب بخاری زب و زینت آستان علیہ کماس شریف صاحبزادہ والے مرتبت آل رسول نصر رسول خون بطول پروردہ آغوش ولایت جناب حضرت صاحبزادہ پیر سید مقبول حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم دیگر سادات کرام حضرت صاحبزادہ سید دلدار حسین شاہ صاحب سید لال حسین شاہ صاحب سید غلام رسول شاہ صاحب اور دیگر تمام سادات کرام سید علی رضا شاہ صاحب سید علی حسن سید علی عباس اور سید ہادی شاہ صاحب سید علی حسین سید شاہ نواز شہزاد علی اور نوریز احمد شاہ صاحب دیگر سادات کرام اور انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیریں لسان معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ عرس مبارک حضرت پیر سید شاہ نواز شاہ صاحب بخاری نقوی رحمت اللہ تعالیٰ علیہ جنہاں دے 24ویں سالانہ عرس مبارک دی تقریب میں اور آپ احباب حاضر ہم دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دا صدقہ صاحب عرس سیدزادے دے درجات دی مزید بلندی فرمائے اور حضور دی غار سور دی غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ ساری آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے میں شکر گزاراں تمام ان احباب دا جنہاں نے اس محفل مبارکہ واسطے کاوشاں فرمائیاں جوک در جوک ذوق در ذوق تسی تھب احباب قرب جوار دے تمام علاقے تو تشریف لے کے آئے ہو ایک ایک دا نام لواں تو بڑی لمبی چوڑی فہرست ہے تمام احباب تشریف لے کے آئے خوبصورت استقبال بھی فرمایا اور محبتان دا اظہار بھی کیتا ہر سانس اور قدم دے بدلے اللہ کریم نے کیا دے ذخیرے عطا فرمائے میرے دائیں بائیں علماء کرام ائمہ مساجد خطبہ سارے علاقہ بھر دے تشریف فرمانے میں نے بڑا یاد ہے کہ میری خطابت دا آغاز سے جدو سید مقبول حسین شاہ صاحب نے منو بلایا تو 2-4 مرتبہ میں تھوڑی زیارت لے آیا ہوں تو میرا خیال ہے کافی سالہ لگا 13 سال بعد 13 سال شاہ جی ہر سال مسلسل میں نہ رابطے چرے کہ تسا ضرور آنا ہے مگر میری تسی کوتا ہی کہہ لو یا میری مصروفیت دے پیش نظر میں حاضر نہیں ہو سکیا اس سال میرا پھر شاہ صاحب نوادہ سی کہ میں ضرور حاضر ہوں گا جی تو الحمدللہ علی ذالک 13 سال دے بعد میں پھر حاضر ہوں شاہ جی کے فرما رہے سن کہ 13 سال پہلے والی یاداں تازہ کروا دیا جائے تو میں انشاءاللہ وہی کوشش کروں گا میرے کانے جا کے تے سارے نے اپنی اپنی محبتاں دا اپنے اپنے طریقے نال اظہار کیتا بابا جی میرے کانے چاہ کے کہہ رہے سن کہ توڑے جو میری جان وستی ہے تو ہر ایک اپنے اپنے طریقے نال محبتاں دا اظہار کر رہا اللہ رب العزت سارے انہوں نے دی محبت بھی زیادہ اجر کثیر عطا فرمائے گرامی قدر میں چکے لاہور بھی پروگرام تے پہنچ رہی تو شاہ جی قبلہ فرما رہے سن کہ شانوں اج شان اولیاء بھی سناؤ اور سادات کرام دی عظمت حوالے نال بھی انشاءاللہ میں چند کلمات عرض کراں گا قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے انہاں لوگوں دا تذکرہ فرمایا جنہاں لوگوں دے عرس مبارک تے سی حاضر ہیں کیوں انہاں لوگوں دے دربار بنے نے کیوں انہاں تے عرس مبارک کرائے جاندے نے قبرستان چلے جاؤ تو بے شمار قبور ہیں انہاں دے عرس کیوں نہیں منائے جاندے یہ عرس ولیاں دے ہی کیوں منائے جاندے نے دربار انہاں ولیاں دے ہی کیوں بنائے جاندے نے میاں صاحب نے فرمایا سی نا کہ اچھے ٹبے شیراں ملے یہ شیراں نے ملے ہوئے
حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے. فرماتے ہیں ولی دلاں چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے. آ جڑے اچھے ٹبے شیرا ملے شیرا نے ملے نا شیر نے. تو گرامی قدر حضرات میں جڑی قرآن مجید دی آیت مبارکہ پڑھی وہ بھی انہاں لوگاں دی عظمت دے متعلق اللہ کریم نے قرآن مجید وچ نازل فرمائی. ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا او لوگ جنہاں دی راتاں اپنے رب دی بارگاہ وچ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے. اسی دنیا دار سمجھنے آ کہ اللہ نے سانو رات نو سون لی پیدا فرمایا کہ رات سون لی بنائی ہے. قرآن مجید وچ اللہ کریم نے رات دے متعلق فرمایا لتسکنوا فی. اللہ فرمایا کہ رات وچ اساں سکون رکھیا ہے انہوں سکون لی بنایا ہے. اسی دنیا دار سمجھے کہ شاید رات سون لی بنائی پر نہیں سون لی نہیں سکون لی. اللہ والے نے دسیا کہ کوئی رات نو سو کے سکون لیندہ ہے تے کوئی رات نو مسلح تے جاگ کے سکون لیندہ ہے. کسی نے بستر تے لیٹ کے سکون ملتا ہے تے کسی نے مسلح تے قیام کر کے سکون ملتا ہے. اور کسی نے سکون وچ سکون ملتا ہے تے کسی نے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد چ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے. سکون اپنا اپنا ہے. حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرماتے نے من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین. فرماتے نے جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے وہ کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا. علامہ اقبال نے فرمایا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی. سارے اولیاء اللہ دے صوفیاء نے یہ دسیا کہ اگر مرتبہ تے مقام لینے اللہ دا قرب لینے تے رات جاگنی پوے گی. الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے پورے قرآن چ ایک مقام تے بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی. رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی. یہ راز اللہ والے نے پالیا. انہاں پھر رات انہاں سو کے نہیں گزاریا راتاں نو جاگ کے گزاریا. پڑھے لکھے اب تشریف فرماؤ میں اکثر ایک جملہ عرض کرنا کہ عشق پامے مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نو مل دے. اور شاہ جی میرے جملے ہوتے شب معراج گواہ کہ محبوب راتاں نو مل دے. اے راز اللہ والے پالیا. انہاں پھر اپنی راتاں نو جاگ کے گزاریا تے اپنے مالک دی بارگاہ وچ گزاریا. اللہ فرماتا بندیا جی میں کہنا او میں تو کری جانا پھر جی میں تو آکھیں گا او میں کری جاواں گا. مگر وہ کیویں ہوے گا یہ تے ہی میں اج گفتگو عرض کرنی ہے. ہن میں انہاں لوگاں دی عظمت وچ قرآن پڑھا جڑے واقعی راتاں جا کے اپنے رب نو ملا لیندے نے. پڑھیو قرآن بھائی کمال شریف والےو. میں 13 سال بعد آیا شاہ جی انہاں کو 13 سال سبحان اللہ پہ جوڑ کے رکھی ہوگی. وہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی نے وہ ساری مینوں دے دو میں نال لے جاواں. یہ نال تے گزارا نہیں ہونا بھائی. کوئی اور محفل ہوندی تے میں محفل والے نے پوچھنا سی کہ نہ جوگا لنگر ہے کہ نہیں کہ اس مبارک ایتھے تے پوچھن دی لوڑ ہی کوئی نہیں. نا ولیاں دا ڈیرا ہے سادات دا ڈیرا ہے ایتھے تے یقیناً صبح تو لنگر چلدا ہوئے گا. اس مبارک ہے ہن بھی چل رہا ہوئے گا. تو لنگر کھا کے تو تسی آئے ہوو گے. سیانے کہندے نے جدا کھائیے اودا گائیے. جدی امی دس کے بھیجا تو پلیا ہی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اب بکلا کھول دیو گوڑیاں تو ہاتھ چک لو. جڑا نہیں نہ ہاتھ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے انہا اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. اب ایک کنے نہیں ہاتھ چکے تسی بھی بولو بھائی محبوب سارے اندر آن جائیے سارے بولو سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی تے علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے رمضان شریف آ رہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر ہی حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جائے. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. اج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آکھی میں سید زادے دے عرس تے گیا سا سبحان اللہ کہتا رہا. اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا
والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا پروردگار نے ارشاد فرمایا او جنہ دیا رات اپنے رب دی بارگاہ دے اندر سجدے تے قیام دی حالت جبید جاندیاں نے فرمایا وعلا جنوبہم فرمایا راتاں نو کروٹاں بدل دیا بھی اللہ اللہ کردے رہندے نے ایدا ترجمہ حضرت پیر باہو نے جو فرمایا آپ فرماتے نے راتی انہنی نیا آوے تے تینے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ ابن دراتی ربی نیند نیا آوے تے تینے بات حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان کنا تھی باہو جنا ملیا پیر جیلانی تو کسے بابے نے دا ترجمہ جو فرمایا فرما دینے لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے شاہ جی جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے سانو اللہ والے نے پیغام ہی راتا دے جگراتے دا دیتا پیر باہو فرما دینے ایک جاگن جانن تے میاں محمد بخش بولے تے فرما دینے آپ ارشاد فرما دینے کہ رات پوے تے بے دردانو نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی ستے آیان جگاوے اجازت ہوئے تے ایک چکر میاں محمد بخش دے دربار دے لگوا لیا ماں شہزاد الحسن صاحب نے جڑی وہ تار چھڑی نا میری بھی تے تواڑی بھی میں اسے تاروں ہی اگے لے کے چلیا ہوں چلیے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی کہ ہاتھ بالکل چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے میں ایک دن تقریر کر رہے تھے میں کہا بھائی جنہیں جنت جانا ہاتھ کھڑا کر دو سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے ایک نوجوان بیٹھا انہیں ہاتھ ہی نہ کھڑے کی تھے میں کہا تو جنت نہیں جانا بھائی وہ کہنے لگا سی صاحب امی نے آکھا سی پتر مافل تو سیدھا گھر ہی آمی ہے تے کئی بیلی ایسے دکھو بھی ہاتھ نہیں کھڑے کر دے میں کدھر فوت ہی نہ ہو جاؤں میں نے 24 سالوں کے خطابت کر دیا انہا 24 سالنا چھ میں ہند سے دنیا انگلینڈ امریکہ یورپ سارا میں پھر کے بیکھ لیا یقین کرو میں نہیں جے بندہ جے سبحان اللہ کہنا مردہ بیکھیا ودی نو ستہ ہی خیرہ ہوں دیا نا اچھا جب بولو سبحان اللہ عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دینا راتی کتان تے راتی تم آوائی راتی تانا لاما ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مود نہ پاوا ایک تند جے
بلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں تے میاں صاحب فرما دینے جنہ حل سویلے جتے او حلی نے پکے توئی اٹھے محمد بشاؤ مت جگ تماشا تکے توئی اٹھے محمد بشاؤ مت جگ تماشا تکے اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ کدھرے رضا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ سانو بار بار کیوں کہہ رہا انہا تک آ جاؤ میں آج تو قرآن بچوں شان ولایت سنانی ہے انتے میں حافظ قرآن الحمدللہ آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھتا رہا گا پر میں تو ہنو اپنے موضوع دے مطابق سنانا ہے اللہ سانو بار بار فرما دے سچے نال ہو جو تے وابتغوا الیہ الوسیلہ اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو بعض لوگ کہندے نہیں کہ یہ وسیلہ عبادت نماز ہے نماز پڑھ کے اللہ نے ڈھونڈو اللہ فرماتا روزہ رکھو تے مینوں وسیلے روزے دے وسیلے نہ ڈھونڈو بعض کہندے نہیں جی یہ وسیلہ جہاد ہے کہ جہاد کرو تے رب مل جائے گا علماء تشریف فرما دیں قرآن دی آیت دی ترتیب دیکھو اللہ نے پہلے فرمایا یا ایھا الذین آمنوا اے ایمان والو اگے فرمایا اتقوا اللہ کو ڈر جاؤ تقوی اختیار کر جو متقی بن جاؤ ہن ایمان دے بعد تقوی تقوی کا دن مل دے پڑھا قرآن میں پہلے عرض کیتا میں اپنے عنوان دے مطابق قرآن دے وچوں گل کرنی ہے تاکہ جڑے اج بیلی لوگ پیدا ہو گئے نا جڑے کہندے نے اے ولی تے شاہی کوئی نہیں وہ کہندے نے بابے شاہی کوئی نہیں میں تینوں قرآن تو دساں بابے کی شاہ نے میں تینوں قرآن تو دساں بابے کی شاہ نے کہتے تسی بھی پوچھا کرو بابے نو کہنا کی شاہ تو کی شاہ پہلے ہو تو ثابت کرنا تو کی شاہ ہے قرآن اچ بابے سنائیے قرآن جو سبحان اللہ فرماؤ بھائی سارے اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون یا ایھا الذین آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون اللہ نے فرمایا عبادت کرتے متقی بن جا روزے آ رہے ہیں نا روزے پتہ کیوں رکھوا رہے اللہ فرماتا صرف اس واسطے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ پتہ لگ گیا کہ روزہ رکھ کے بھی بندہ متقی بن جائے نماز پڑھ کے بھی متقی بن جائے حج کر کے بھی متقی بن جائے قربانی دے کے بھی رب بندہ متقی بن جاتا ہے انہیں یہ ساری چیزاں تے بنا دیا متقی اللہ فرماتا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ فرماتا جدو ایمان بھی آ جائے تے تقوی بھی آ جائے تے تقوی عبادت دے بعد آندا ہے یا اللہ ہن جنت پکی اللہ فرماتا نہیں ہن کی فرمایا وابتغوا الیہ الوسیلہ ہن وسیلہ ڈھونڈ بھائی جن نماز روزہ حج زکات ہی وسیلہ ہوندی او ساری عقیدہ تے تقوی تو پہلے سانو کیتیاں سان تے تقوی آیا سی نا اللہ فرماندا
فرماتا ایمان بھی آ جائے تقوی بھی آ جائے عبادت کر چکے تے اپنی جنت جے پکی نہ سمجھی کیوں ایک چور شیطان تیری راہ چ بیٹھا ہے وہ تیرا ایمان بھی لٹ سکتا ہے تیری نماز روزے حج زکات تقوی بھی لٹ سکتا ہے تے یا اللہ ہن کی کراں اللہ فرماتا وابتغوا الیہ الوسیلہ اللہ فرماتا ہن میری بارگاہ تک آن واسطے وسیلہ ڈھونڈ آسان کر کے عرض کراں اے میں شاہ جی کول ہن آمن لگا نا تے میں اڈا پلاٹ تے جدو اتریا تے اے سارے نوجوان اوتھے مظہر حسین صاحب اور اے بیلی اوتھے کھڑے اے مینوں کہن لگے آسی صاحب اسی ایتھے کھڑے ہاں تے کمال شریف اسی تانوں لے جاواں گے کیونکہ تانوں راہ دا نہیں پتا میں کہا یار مینوں واقعی راہ دا نہیں پتا میں بڑے سال دے بعد آ رہا مینوں راہ دا نہیں پتا اے کہن لگے سانوں راہ دا پتہ اسی لے جاواں گے پتہ چلیا او دے نال چاہیدا جنوں راہ دا پتہ ہوئے اللہ فرماندا او میرے وال آن والے آپ ہی نہ آ جائیں کسے اس نہ لاویں جنوں راہ دا پتہ راہ دا پتہ وابتغوا الیہ الوسیلہ او جڑے اس راہ تے آندے جاندے رہندے نے کسے اس نہ لاویں جنوں راہ دا پتہ ہے ایتھے اسی کیوں آ کے بیٹھے ہاں کیونکہ سانوں پتہ انہاں نوں راہ دا پتہ ہے اجازت دے وقت ساری جڑی بحث کی تھی انہوں ایکو شیر جی سمیٹ کے ہن تہاڈی مرضی دی تقریر شروع کراں لے چلنا پھر میاں محمد بخش دے دربار ہوتے شاہ جی تے بول دے نہیں سبحان اللہ اے 13 سال وچ کم خراب ہو گیا جی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد علی او بولے سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا راود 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 ہر کوئی آنکھیں تینوں راہ نہیں لبنا میرل مرسے بچ راہ دے بن مرشد تینوں راہ نہیں لبنا میرل مرسے بچ راہ دے بھائی بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مرسے اترا دے اللہ فرماتا کسے اس نہ لاویں جنوں راہ دا پتہ ہے راہ دے ہر کوئی آکھے میں بھی آکھاں راہ دے بھائی راہ دے پر بن مرشد تینوں راہ نہیں لبنا رل مرسے وچ راہ دے ایک کتے نو گل سمجھ آ گئی کتے نو گل سمجھ آ گئی او ولیاں دے نال ٹریا حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے ولی سن نوجوان سن تے غریب نہیں سن امیراں تے وزیراں دے پتر سن اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا تے وقت دا بادشاہ دقیانوس انہاں لوگاں نو قتل کر دیندا جڑے حضرت عیسیٰ دا کلمہ پڑھ دے اللہ نے انہاں نوجواناں نو مقام ولایت عطا کیتا نوجوانوں اور رات نکلے کہ بادشاہ گرفتار کر کے قتل نہ کر دے تے ایک چھوٹا جا کتا مفسرین فرماندے نے سرخ رنگ دا کتا انہاں ولیاں دے پیچھے ٹریا تے ولیاں دھتکار کے آکھیا تو کتا ہے بھونکے گا کوئی پولیس والا اٹھ جائے گا گرفتار ہو گئے تے اساں سولی چڑھ جانا تے تیرا جانا کچھ نہیں تے کتا ولیاں نو بول کے کہنے لگا جی میں او کتا نہیں جڑا ولیاں نو بھونکدا ہے کتا بول کے کہنے لگا نہ میں بھونکاں تینا میں ٹوکاں تینا میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کت میں بھی بخشے آ جاواں اچھا جی لو جی شاہ جی آدھے نے پرانا ریدم لے کے آؤ بھئی 13 سالہ میں بڑا کچھ بدل گیا ہے یقیناً وہ ریدم بھی بدل گیا ہے وہ میں لو شاہ جی پھر لے انہیں وہ کتا
جا کے نہ تے ولیاں دی غار دے باہر بیٹھ گیا ولی اندر سو گئے تے کتا باہر سو گیا ہن کتا کدے بیٹھا صبح ویکھیا جے جدوں کتا بیٹھدا تو دی عادت ہوندی ہے او اپنے بازو بھی اگے کر لیندا تے پاؤں بھی اگے کر لیندا اللہ نے قرآن اچنا اس کتے دے بیٹھن دا انداز بھی اوہی فرمایا فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ فرمایا انہاں دا کتا انہاں دے بوئے تے ہاتھ پھیلا کے دامن پھیلا کے بیٹھ گیا شاہ جی وہ کتے دسیا کہ جدو ولیاں دے بوئے آئیے نا تے آکڑ کے نہیں آئی دا قرآن چو دے بیٹھن دا انداز اللہ نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ فرمایا انہاں دا کتا انہاں دے بوئے تے دامن پھیلا کے بیٹھ گیا ہن ولی 309 سال ستے رہے کنے 309 سال کتا باہر ستا رہا 6 مہینے بعد فرشتے آکے تے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جاواں تے فرشتے جدو ولیاں دی کروٹ بدل کے ٹردے نے تے جاندے جاندے کتے دی کروٹ بھی بدل جاندے نے امام غزالی رحمت اللہ علیہ نے جڑے 6 جانوران دا ذکر فرمایا کہ جنت وچ جانے نے حالانکہ جانور جنت وچ نہیں جانے مٹی بنا دیتے جاون گے تے کافر جدو ویکھن گے نا کہ جانور مٹی بن گئے تو کہن کہ یا لیتنی کنت ترابا کاش اصلی اج مٹی ہو جاندے جانوراں نو مٹی بنا دیتا جائے گا نہ جنت وچ جاون گے تے نہ دوزخ وچ جاون گے مگر 6 جانور امام غزالی نے فرمایا دیگر علماء نے اور بھی جانور گنے ایک جنت جان گے انہاں جانوراں چ کتے دا بھی ذکر ہے کہ کتا بھی جنت وچ جاوے گا کیوں ذات دا کتا تے جاوے جنت وچ آسان کر کے عرض کرا فیصلہ آباد ایک ساڑھے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا آپ فرماتے ہیں جدو ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرنا آیا تے میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے میں نے گرفتار کرے گا تے یا اگلے اسٹیشن تے اتار دے گا تے یا 11 گنا جرمانہ لوے گا آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورہ شریف بر صغیر دیاں 72 گدیاں دا پیر میرے حضور شیخ کامل تاجدار چورہ شریف دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے فرماتے نے میں اونا نالا میں اچھا جڑا ہے اشارہ کر کے آکھے نا میں اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نو کہندا بابا جی ٹکٹ بندے آپ 2 سال تے ٹکٹ آپ نے 3 چیک کرائیاں ٹکٹ چیک کر کے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں کہا بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں چیک کرائیاں تے بابا جی ہاس کے فرماتے نے میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاتا ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاتا فرماتے سن دنیا چ میں آکھیا میں انہاں دے نال اینا مینوں بچا لیا نوجوان جی قیامت منظر ہوے گا جویں اسی کماس شریف اکٹھے ہو کے آئے ہوں انجی ایسا اکٹھے ہو کے جنت والے جانا ہے تے فرشتیاں نے دیکھنا کتا بھی جنت والے جاوے گا فرشتے کہن گے ذات دیا کتیا جنت وال کدھر آ رہے ہیں کتا بلیاں والی اشارہ کر کے آکھے گا ہٹ جاؤ میں انہاں نال میں انہاں نال تے جڑا ہوئی انہاں نال جائے اللہ دا قرآن چ فادا ہے النبی اللہ فرماتا جڑا انہاں نال آ جائے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه اللہ فرماتا انہوں کا دے خوف نے جڑا ہوئی انہاں نال جائے ہو اجازت دیو تے پھر پیر باہو دے دربار تے چکر لگوا لیا اور اونچا بولو سبحان اللہ جدی ماں اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ رہے تے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا نال کو سنگی اس سنگ نا کریے تربوز میں پھیل دے پاویں توڑ مکیلا جائے
جائے تو کھارے کھو کدے میٹھے نہیں تھی دے باہو پاویں سامنا کھنڈ پائے زندہ باد ہو سکتا کسی پڑھے لکھے دے شاہ جی ذہن چ خیال آ جائے مقبول شاہ جی تے منظور شاہ جی دا رب بہت ہے ساڈا رب نے اساں جو جا کے بابا جی دے دربار تے رب کو دعا کرنی ہے تے اسی گھر بیٹھ کے کر لینے رب ساڈا بھی ہونا ہی ہے تے پیران دا بھی ہونا ہی ہے تے رب العالمین ہے تے او فرمان دے قرآن وچ ادعونی استجب لکم تسی منگو میں سننا تے جدو شاہ رگ دے قریب سنتا بھی سارے دی تے اسی پھر پیران دے ڈیرے کیوں جانا ہے پھر داتا صاحب کیوں جانا ہے بابا فرید کل کیوں جانا ہے اسا کمال شریف کیوں جانا ہے اسا چورا شریف کیوں جانا ہے اسی علی پور سیدہ کیوں جائیے گھر بیٹھ کے رب کو مانگ لینے ہیں نرز کہتی یا اللہ گل تے ٹھیک ہے جدو تو شاہ رگ دے نیڑے میں سنتا بھی ہیں تے پھر اسی پیران کو کیوں جانا ہے تو آواز آوے گی ولیاں کو تو تینوں جانا ہی پوے گا یا اللہ کیوں اللہ فرماندہ سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں سندا میں سارے دیاں پر مندا میں پیارے دیاں تسی آکھو گے اسی سب دلیل کی ہے شاہ جی میدان احد وچ ایک صحابی شہید ہو گئے انہاں دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ شام نے جدو جنگ احد ختم ہوئی نا تے صحابہ مدینے وال لوٹ کے آئے تے مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی وہ بچی حضرت مالک بن سنان دی انہوں نہیں پتا کہ میں یتیم ہو گئی یا میرے بابا شہید ہو گئے جیڑا صحابی آوے نا وہ پوچھے میرے ابو کتھے نے اب تسی آئے نا ماں پھلتے آئے نا اس مبارک تے گھر جاؤ گے تے ماں بھی جاگ دی ہوئے گی تے بیٹی بھی جاگ دی ہوئے گی تیانوں تے ماں وہ ڈکے مکھریاں ہوتی گئے بچے شام نے مدینے دے بار کھڑی تے جڑا آوے انہوں پوچھے ابو کتھے نے میرے بابا کتھے نے صحابہ نے پتا سی دے بابا شہید ہوگی کوئی صحابی بچی دا دل نہ توڑے اچانک بچی نے بیکھیا تے سواری آگری حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بچی سواری دی مہار پکڑ کے پوچھا لگی عمر فاروق جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی دے ابو شہید ہو گئے سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے عثمان غنی پہ آؤندے نے انہاں کولوں پوچھ لویں ابو کتھے نے حضرت عثمان غنی دی سواری آئی تے بچی پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے نے آپ نے پتا سی دے ابو شہید ہو گئے دل نہ توڑیا فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ آؤندے نے انہاں کولوں پوچھ لویں کہ بابا کتھے نے مولا علی دی سواری آئی تے کہن لگی مولا علی میرے ابو کتھے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرما بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ آؤندے نے تے انہاں کولوں پوچھ لویں بابا کتھے نے نوجوانوں جڑے ویلے صدیق اکبر دی سواری آئی بچی سواری دیا مہارا پکڑ کے ٹردی ٹردی مدینہ دی گلی تک آ گئی تے آگے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتھے نے آپ نے نہیں سی پتا دے بابا شہید ہو گئے نہیں شفقت دا ہاتھ رکھ کے فرمایا بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ آندے نے ادھر صدیق دے لبا چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے پتہ لگیا پتہ لگیا سندا سارے دی پر مندا پیاریاں دی اسی ایویں نہیں آئے اس مبارک دے اے گولڑے دا تاجدار شاہ جی چشتیاں دا امام حضرت پیر مہر علی شاہ گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے دور چ گجرات ایک ڈاکو گزریا او دا نام سی گامو ڈاکو بڑا مشہور ڈاکو سی انہوں ایک دن راول پنڈی بازار چ گزر دیا ویکھیا تے پیر مہر علی شاہ صاحب دے چہرے دی زیارت ہو گئی تے انہیں ویکھیا سید بھی ہے ولی بھی ہے عالم بھی ہے سونا بھی ہے تے ہووے نہ تے کسے بابے دا مرید سیانے کہندے نے ہو ہی جانا چاہیے تے مرید ہی ہو جا جا کے گولڑا شریف پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید نہیں بنا لیندے آپ نے اودے چہرے وال ویکھ کے فرمایا تیرا نام کدھرے گامو تے نہیں کہندا جی شاہ جی میرا نام گامو ہے آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی
جدو پیراں دے مرید ہو جائیے نا پھر پیراں دے آنکھیں لگنا پیندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا کہنے لگا بابا جی یہ نماز آکھو گے پڑھاں گا، روزہ آکھو گے رکھاں گا، حج بھی کراواں گا تے زکوٰۃ بھی دے دیواں گا، چوری میں نہیں جے چھڑنی. کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں. جنہاں نوں عادت پئی ہوئے تساں ویکھیا کدے انہاں معافہ تو واپس جاندے جُتی کدے اپنی نہیں پائی ہے نا. جنہاں نوں عادتاں پئیاں ہون او مسجد دیاں کی واش روم دیاں ٹوٹیاں بھی کھول کے لے جاندے ہے نا. عادتاں پئیاں جاندیاں نہیں. انڈیا دا شہر رامپور اتھے اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ مسجد بنوا دے تے شام نو مزدورہ جدو مسجد بنا کے پیسے تے مزدوری لے منانا نا تے آپ نے اپنے مسلح تھلے پیسے دے جانے. وہ ایک مزدور نے خیال کیتا کہ لگتا بابے مسلح تھلے کوئی خزانہ ہی دفن کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تے اس مزدور نے آ کے مسلح اٹھایا تے زمین کھودنی شروع کر دیتی. ساری رات کھود دریا پانی نکل آیا پر خزانہ نہ نکلیا. ادھر فجری ویلے دی اذان ہو گئی، انہیں زمین برابر کی تھی مسلح بچھاتے چلا گیا. اگلے دن مزدور مزدوری کر کے پھر مزدوری لین آئے تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جاون. او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. وہ کہنے لگا بابا جی دہاڑی میں سنگل لگائیے پیسے ڈبل دے رہے ہو. فرمایا تو رات بھی تے لاندا رہیا نا. تو عادتاں پئیاں جاندیاں نہیں پر جدو ساڈے بابے عادتاں ٹھیک کرن تے آون. اے شرک پور دا تاجدار اے تو لاہور تو نکلو نا ہن جڑا والے روڈ تے اتھے ایک بہت بڑا نقش بندی سلسلے دا آستانہ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ میاں شیر ربانی رحمت اللہ علیہ. عصر دی نماز پڑھ کے تھے آپ مسلح تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا حضرت میرا پتر ہے تے حافظ قرآن ہے نا اے دا فتح محمد ہے، حضور نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ. میاں شیر ربانی فرمان لگے پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھ دا؟ کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگتا. آپ نے اس طرح کر کے اپنی شہادت دی انگلی دل تے رکھی تے فرماتے نے جا دل لگیا کرے گا. ہائے ہائے جا دل لگیا کرے گا. پھر انج لگیا انج لگیا انج لگیا. عصر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. جدو ساڈے بابے موڑن دے آؤ شاہ جی ایک بابا پتر لے کے آیا پھر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ کل کہنے لگا بابا جی ایک گناہ کردہ منع نہیں ہوندہ، ایک سکھنی نو ملن جاندہ انہوں منع کرو. آپ نے انہوں ایک دن منع کیتا، اگلے دن پھر آگیا کہنے لگا حضور رات انہوں پھر ملن گیا سی. آپ نے دوسرے دن سمجھایا، تیسرے دن سمجھایا، چوتھے دن پھر آگیا کہنے لگا حضور منع نہیں ہوندہ. پھر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے فرماتے ہیں پتر او تو گناہ تو منع کیوں نہیں ہوندہ؟ کہنے لگا حضور میرے کو چھوٹدا نہیں. آپ غصے چھوٹ کے کھڑے ہو گئے تے فرمایا آج تو بعد میں تو گناہ کر کے بکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے مانگا. جدو ساڑھے بابے موڑن تے آگا گاموں چور نے بھی ڈاکو نے آکھیا بابا جی میں ڈاکے مارنے تے چوری نہیں جے چھڑنی. پیر میرے علی شاہ نے فرمایا تیری شرط ہے؟ کہنے لگا شرط ہے. فرمایا پھر ایک شرط میری بھی آ تے تُسی سبحان اللہ گھر جا کے بولے آج. انہیں آکھیا بابا جی وہ کیڑی؟ فرمایا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ ہوں میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہو گیا. میرے سامنے چوری نہ کری تو میں قیامت نو شرمندہ نہ کریں. انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر. انہیں آکے منظور ہے. بابا جی نے کلمہ پڑھایا، بیعت کیتا، توبہ کروائی تے جدو گاموں ٹوریا تے پیر میرا علی شاہ فرما لگے گاموں شرط یاد رکھی. کہنے لگا شاہ جی بڑی یاد ہے. نوجوانوں گاموں ٹوریا ٹوریا جڑے ویلے گجرات پہنچیا آدھی رات ویلا ہو گیا. عادتاں پئیاں جاندیاں نہیں. ادھی رات ویلے گاموں ایک مکان چ بڑے چوری پیا کردا ہے. چوری کر کے سامان چکن لگا. کہندا میں ویکھ کے حیران رہ گیا. اس کمرے چ پیر میرے علی شاہ نفل پہ پڑھ دے. گاموں نے سامان سٹیا تھا دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا. شکر ہے پیرا نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گھر ہی بڑیا چوری پیا کردا ہے. چوری کر کے سامان چکے باہر نکلن لگا. دروازہ کھولن لگا. پیر میرے علی شاہ نے دامن پکڑ لیا. پکڑ کے فرمان لگے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. اتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا وا.
پتہ لگیا مرشد او ہوندا ہے جڑا ہر ویلے مرید دے سر تے رہے تے لے چلاں پھر میاں محمد بخش دے دربار تے اچھی سنی ماں دا پتر بولے اچھا سبحان اللہ کیمرے گلو کنے لگے نے تے جڑے موبائلاں دے کیمرے تو سان کے تے او بھی گلو تے میں اج اگلی محفل شاہ جی نہیں پہنچنا تے انہاں نے فیس بک تے یوٹیوب تے تصویر میری ویڈیو چڑھا دینی تے تانوں ویکھ لینا یورپ والیاں بھی تانوں ویکھ لینا انگلینڈ والیاں بھی امریکہ والیاں بھی تو انہاں کہنا ساڈے کول انی سبحان اللہ کرا جاندے ہو تے پاکستانی بولدے ہی نہیں مینوں علامہ نہ دلایا جے تے اچھا بولیا جے سبحان اللہ اور اچھا بولو ہاتھ نہیں جڑا چک تھکدا نال دا بیلی سہارا کرو دا ہلا کے جگا کے بولو سبحان اللہ کئیاں بیلیاں نو بھی خیال ہوندا ہاتھ کیوں اسی سب کھڑے کراندے نے تو میں جاندے جاندے بھی دسی جاواں سورہ یاسین وچ اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جاون گیاں ہاتھ بولن گے تے میرا دل کردے جدو اللہ قیامت نو تہاڈے میرے ہاتھ نو پوچھے بندہ کی کردا سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ وچ پانی پاندا سی ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی پر جدو تیرے ماہی دا نام ہوندا سی اونچا ہو کے سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی بھائی مالی باغ دی راکھی کردہ پھل کچے آن یا پکے پیر مریداں تے سر تے رہندے بھائی پیر مریداں تے سر تے رہندے اے پیر مریداں تے سر تے رہندے اے پیر مریداں تے سر تے رہندے بھائی پیر مریداں تے سر تے رہندے پیر مریداں تے سر تے رہندے ان جدوں ہون جے سچے شاہ جیو آجڑی پہ بکریاں چارے تے ڈیگر دا ویلا ہویا نا ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے کماس آن والے ہو جیڑی بکری اجڑوں بچھڑی وہ بگیانا جو گئی وہ بکری اجڑ جو بچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی تے بگیاڑ بھی پیچھے پیا کرے اچانک بکری نے نا ایک اونچی چوٹی تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی تے بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیاں تے ڈب کے تو بھی مر چلیاں میں رونا تو کیوں ہسنی تے بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈبدا ہے تے شام پہ ہوندی ہے تے اندھیرا چھا جاون لگا تے ڈب کے دوواں مر جانا ہے تے میں رونا تے ادے وچ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شامائیں ہو جانیاں نے تھوڑی دیر دے بعد شامائیں ہو جانیاں دے راہ چھا جانا ہے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں نے وچ میں نہیں آنا میرے مالک نو میریاں فکراں لگ جانیاں نے انہیں ڈھونڈ دیا مینوں کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں پتہ لگیا پیچھے سائیں جھوندے آن بچانے آئی جاندے پیچھے سائیں جھوندے آن تے بچان